اپنے گھر کی گلی بھی جو گزرتے ہیں
ایک فاطمہ بھی عورت آپ نے روک دیئے, مجبور کر دیئے, انسسٹ کر دیئے, عبداللہ میرے نال شادی کر لے, عبداللہ میرے نال شادی کر لے, عبداللہ میرے نال شادی کر لے. وہ عورت اصرار کر دیئے, میرے آقا دے والد مادت انکار کر دے نے. اسی معمول دے دوران میرے تھوڑے آقا دے والد مادت دی شادی سیدہ مجبور کر دی سی. آج کی ماجرا ہے مینو ویکھدے آئی رخ پھیر لیا ہے. سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سپاہی کو تشریف لے کے گئے, فرمایا محسوس نہیں ہوتی ہے. ہاں اتنی گل ضرور ہے, میں نو چھبی گھنٹے اپنے کولوں اپنے کولوں بھیدی بھیدی خوشبو محسوس ہو. فرمایا جی
ایک بچی پیدا ہوتی ہے اس کو زندہ درگور کر دیتا جاتا ہے، ماواں روندیاں نے گھراں وچ پھولیاں وچ جاندیاں نے، فرمایا اج میرے محبوب دی آمد دا ویلا ہے، کسے گھر وی بچی پیدا نہ ہووے جتھے ایک پیدا ہووے پتر پیدا ہے۔ مولانا عبدالغفور ہزاروی فرما دیندے سن، او سنیا تو نبی دا میلاد مناتا ہے، تو لڈو دے لنگر تقسیم کرتا ہے، رب دے اپنے محبوب دے میلاد تے لنگر نہیں مائیاں نو پتر عطا فرمائے نے۔ اے رب فرمایا جبریل جی رب العالمین حکم ہوئے، فرمایا جبریل اسرائیل نو میرا حکم سنا دے، اسرائیل دی نمٹی لا دے، اج پوری روئے زمین تے کسے دی روح قبض نہیں کرنی ہے، کیونکہ کسے دا باپ مرے گا، کسے دی ماں مرے گی، اور